صلواتك عليه وعلى أبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزك التوى وتمتعه فيها طويلا يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة القائم آل محمد میرا مہربان اللہ میرا رحمان اللہ میرا رحیم اللہ اپنی عزت واسطے امام زمن دے ظہور وچ تاجیل فرما اسا گنہگاراں نو اے جگ دنیا اے فنا چھوڑن تو پہلے یوسف زہرا دی زیارت نصیب فرما میرا اللہ ساڈے دل وہڑے اور زندگیاں ذکر محمد و آل محمد نال آباد فرما بانی مجلس دے عزت رزق بخت اور صحت وچ حاضرین سمیت بے بہا اضافہ فرما ذکر پاک دا ثواب اس خاندان دے اور حاضرین دے جملہ مرحومین دے نامہ اعمال وچ درج فرما جو علیل مریض بیمار آئے سید الساجدین علیہ السلام دی عزت دے صدقے میرا مالک کل مریضاں نوں صحت عالی زندگی عطا فرما میرا مولا جو بے اولاد آئے صدقہ باب الحوائج حضرت شہزادہ علی اصغر علیہ السلام دا سکھ دے لوگاں نوں نیک نرینا اولاد عطا فرما میرا اللہ ماہ سیام دی آمد آمد اپنی اطاعت گزاری دی توفیق عطا فرما اپنے محبوب دی اطاعت گزاری دی توفیق عطا فرما صاحب الامر قائم آل محمد علیہ السلام دی اطاعت گزاری دی توفیق عطا فرما میرا اللہ ساڈے کبیرہ اور صغیرہ گناہ معاف فرما ماہ سیام دیاں نازل ہون والیاں رحمتاں برکتاں فضیلتاں وچ حاضرین نو بھی میرا اللہ میں گناہگار سمیت کثیر حصہ عطا فرما میرا مہربان اللہ اپنی عزت اور عظمت صدقے اپنے گھر دا دیدار نصیب فرما اپنے رسول دے روزے دی زیارت نصیب فرما موت دے حملے تو پہلے اسا گناہگاراں نو روضہ شبیر دی زیارت نصیب فرما اس نگری نو شیعہ اور اہل سنت سمیت آمد امام علیہ السلام تک میرا اللہ آباد اور شاد فرما بانیان دے حاضرین دے جملہ مرحومین دے درجات بلند فرما اول آخر دعا امام برحق دا جلد ظہور فرما ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم برحمتک یا ارحم الراحمین ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلی علی محمد تمام دعاون دی منظوری واسطے صلوات بلند آواز نال محمد وال محمد اللهم ایک صلوات اپنے اپنے مرحومین دے آسانی برزخ واسطے عزت امیر المومنین تے بلند آواز نال پڑھ لو سارے صحابان اللهم صلی علی محمد و آل محمد و اجل فرجا قائم آل محمد و اہلک عدوہم من الجن والانس من الاولین والآخرین اجازت ہے جی گفتگو دا آغاز
میرے محترم سامعین لکھ حمد اس مالک دا علا کل شیء قدیر دا سمیع و بصیر دا علی و عظیم دا اول و آخر دا ظاہر و باطن دا خدا مصطفیٰ دا خالق مرتضیٰ دا شان تو اس دی ہوئی شان میرے شیعہ سنی بھائیو جس شان تو شانا سب بنیاں کیسی ذات اس علا کل شائن قدیر دی سجدہ اس دا ہے نہیں سجدہ اس دا ہی بندا ہے ہائے ہائے بڑی خوبصورت ساتھ بڑی خوبصورت ساتھ نصیب ہونے والی ہے اج دی رات عبادت دا معراج رحمت دے کل دروازے آج کھل جانے عزت دا رزق دا عفت دا سلامتی دا امن دا مقبولیت دا شان دا رزق دا صحت دا اولاد دا معرفت دا سارے در اس علا کل شائن قدیر کھول دینے کوئی بدبختی ہے جس جہنم جانا ہے اے حد کدی محتاج نہ ہوئے اسی عباد رہوے اے نگری اے علاقہ عباد رہوے مل کے حیدری خدا عباد رہوے بڑا کرم تیاری کر لو عاشقاں دی انتظار مکن آلیے عاشقاں دی انتظار اڈیک میں تا شب جمعہ واسطے بندے تڑپ دے ویکھن انگلیاں تے دیں گنندے ویکھن تے اتہائی ماہ سیام اچانک نہیں آیا اچانک نہیں آیا جیڑا گھابرے ہویا روزیاں تم اس نال میری گل نہیں صحت مند جیڑا بندہ گھبرایا ہویا ہے اس واسطے نہیں عاشقاں واسطے علا کل شائن قدیر دا آئی دا دن مخصوص ہے صاحبان ممبر نو چاہی دا ہے کوئی دو چار گلان روزے دی حرمت تے روزے دی عزت تے روزے دی شان تے ضروری اصل جیڑا مقصد جوانوں ساڑے اس ممبر دو آگاہی ہے آج تا دن حق بندا ایک روزے تو گفتگو ہوئے آج تا دن حق بندا اے ممبر روزے تے گل نہ کرے خدا درجات بلند فرماوے شہید ملت جعفریہ سرکار علامہ ناصر عباس ملتان علیہ او فرمین دن اللہ دے جہانے چے رب سن شرف بخشی ہے اسی روزہ رکھ دے بھی آن تے روزہ چم دے بھی آن اللہ تن کربلا بھی کھاوے کدی محتاج نہ ہو اے تواڈا مقدر ہے تواڈا نصیب ہے اے دریا خدا آباد رکھے شیعہ سنی رل کے مل کے مل کے نعرہ ہے حیدری اچانک نہیں آیا مجلس وچ بھی بندے سنن والے پڑھن والے اچانک نہیں آندے
پہلے کدائیں بے کے کوئی صلاح کرتا ہے نہ تو ان خبر ہے نہ سن خبر ہے پہلے کسے صلاح کیتی ہے بانی وقت کوئی نہیں وقت کوئی نہیں وقت صرف مصائب دیکھ حاضری دے جملے دئی آئی لیکن میں کہا چلو آمد مہائی سیاہ میں ایک جملہ ضرور رکھی جاواں میرے شیعہ سنی جوانوں پہلے کدائی صلاح ہوئی ہے پھر تاریخ رکھی تھی پھر کوئی اعلان ہویا کوئی اشتہار لگے پھر اس دے بعد تمام ہویا پھر آج جو دن آیا ہے او جڑی صلاح کیتی آئی پڑھ لکھے صاحبان مکتب دے لوگ میری مجلس سے اول تو آخر موجود ہو مل پا دینا تائید حق ادا کر دینا اور مسلمان دا حق بندے استے مل پاوے اچانک مجلس نہیں ہو گئی آج جی ذاکر نہیں آگئے آج جی سنن آلے شیعہ سنی نہیں آگئے پہلے کدائیں صلاح ہوئی ہے تاریخ رکھی تھی ہے مڑ اعلان ہویا ہے اشتہار لگے ہیں پھر پڑھن آلے بھی آئے تے سنن آلے بھی آئے رمضان بھی آپ پہ نہیں آیا پہلے رجب آیا اے ہاتھ کدی محتاج نہیں ہوئے گا اول تو آخر دعا دے کے جا رہے ہمیں تم خدا بھاد رکھے آپ پہ نہیں آیا دعا فرما دینا دعا فرما دینا بزرگان آباد رہو میرے بھائی مل گئے حیدری آپ پہ نہیں آیا اچانک نہیں آیا رب عزت نال شان نال ٹھاٹ نال رب اس دا اعلان پہلے رجب آیا رجب پہلی رات تو اس دی شان بلند ہو رہی ہے یکم رجب تو ویکھو کسے دا چالیسواں رجب ہے کسے دا پجاواں رجب ہے کسے دا سٹھواں رجب ہے کسے دا ویواں رجب ہے رجب آندا ہے گزر جاندا ہے لیکن پتہ نہیں لگ دا اسے طرح جوانوں مہینے آن دن گزر جان دن لَعَلَّكُمْ تَتَّقُونَ ماہِ سیام آیا ہی متقی بنان کان لَعَلَّكُمْ تَتَّقُونَ تاکہ تم تقوی اختیار کرو تم تقوی والے ہو جاؤ تقوی دے اہل ہو جاؤ صاحب تقوی ہو جاؤ اتنے روزے رکھ گئے تے گزر دے پین تے گزر دے راسن اجے متقی نہیں بنے یا مسلمان سارے ہاں تو ڈھیر ذکر اس ملک سارے ہاں تو ڈھیر مجلسہ اس ملک سارے ہاں تو ڈھیر ملات شبینے اس ملک سارے ہاں تو ڈھیر سارے ہاں تو ڈھیر یاد رکھا ہے جوانو حاج زواری دے کافلے اس ملک تے بے مانی ویٹ بھی نمبر ہٹلا نہیں واہ مسلمانہ اے ہاتھ کدی محتاج نہیں ہوئے گا اے عالم اسلام دا ہاتھ ہے اے مجمعہ دا ہاتھ نہیں ہے مجمعہ نال گلہ نہیں کیتیاں جان دیا اے قوم نال کیتیاں جان دیا خدا باد رہے غور کرنا میرے جوانوں اللہ کل شہن قدیر نے بڑے اعلان اے ترے مہینیان تربیت دے روح دی تربیت گناہ دی تختی دھون دے ایو پوزیشن جوانوں بسم اللہ اعلان دے بعد بھی ذکر دے اعلان دے بعد بھی سارے نہیں آئے جس حال اچ بندہ کل ہا آج جس حال اچ نہیں کل او کھیت کھلیان وائی دکان بزار اچ رہے ہیں پیرا ہوتے خدا نہ کرے کپڑے ہوتے کوئی گندی چھٹ پہ بھی گئی ہے تو گزارہ ہو گیا ہے پر آج انج نہیں آیا جی میں کل ہا پاک ذکر ہا پاک کاندی مجلسہ طہارت نال پاکیزگی نال وے کو نا صبح دے تسی بیٹھے ہوئے ہو تے شام تک ذکر پاک جاری رہنا ہے تے کی ذکر گزر رہا ہے آغاز دعا ہے آغاز قرآن ہے فضائل محمد والے محمد دے اس دے بعد مسائب محمد والے آج کتے زین دا میار کی ہے بھئی کوئی دلیل دنیا دی نہیں آ رہی نہ پیسے دا لالچ نہ مال دا لالچ نہ کسے ہور گل دا لالچ بندے آپ حساب کر لے ایک دیں پاک کان دے ذمہ لائی ہے تیٹی بلندی دا گزرے آئے تے جے زندگی نہ دے نہ کر چھوڑے تا عالم کی ہوئے گا روح دا مالک حسین ہو جاوے آکھ تے قبضہ حسین دا ہو جاوے
دل دی راحت حسین ہو جائے بسم اللہ مل کے حیدری خدا آباد رکھے تون مولا آباد رکھے تون ہمیشہ اللہ بسم اللہ رسالت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مل کے حیدری رب نے اعلان کر کے اس چنو جڑا چڑھن والا ہے بڑی محبت نال بڑے کھلے دل نال استقبال کرے آئے اج دی رات وچ کھو وہ تھوڑا جا ٹائم اپنی زندگی چوں کم نہیں مکڑے دلیا دے بڑے مقدرہ لیا لاتا داد بندے ایسے جنہاں موت پیچھے گھیر لیا کوئی مہینہ پیچھے موت نے گھیر لیا ہتھا نال تسی تے میں دفنا کے آیا انہاں تسی مقدر دے سکندر دھنی اس تال مہینے نصیب ہوئے تے آج دی رات بھی فلک دے اتے اعلان ہو جانا ہے کوئی ہے جڑا زندگی دے گناہ معاف کروا منا چاہندا ہوئے ہے ہے ٹائم کٹ اپنے رب کان بھائی ہائے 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 خدا آباد رکھے جوانوں اس دنیا دے اتے اس زندگی دے اتے میں ایک کی جوہر ویکھے ہے روح محبت خدا ایک کی شے قیمتی ویکھی اس دا نام ہے محبت خدا اے جنہاں دے اسم لکھے ہوئے ہیں اے جنہاں دے اسم لکھے ہوئے ہیں دیواراں تے علماں اتے انہاں دی زندگی کھول کے ویکھو صرف اللہ مل سی ہائے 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 داری انہاں دی زندگی وے صرف اللہ ملے گا یکم رجب تو شان رب ودھائی ہوئیے امال دا پلڑا یکم رجب تو بھاریے یکم رجب دا شان وڈائے پھر یکم علی کی دو رات جڑی آ رہی دو دی رات اس دا یکم نلو شان زیادہ دو دے دیں دا پچھلی یکم نلو زیادہ ترے دا دو نلو زیادہ چار دا ترے نلو زیادہ پانچ دا چار نلو زیادہ اس طرح نو دا دا نلو زیادہ یارہ دا دا نلو زیادہ بارہ دا یارہ نلو زیادہ تیرہ رجب نو تا حدی موک گئی نا ہائے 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 علی آپ ہی کعبے چاہ گئے علی آپ ہائے دری اللہ کلے شبان سارے ہیں دا نہیں چھویں کلاس سے چوسے ہی بانا ہے جس پنجویں نا امید نہیں ہونا توفیق منگنی ہے رب تو توفیق منگنی ہے آئندہ دی معافی منگنی ہے غفلت دی تاں پد مکنا ہے تاں سفر مکنا ہے چھویں ہے چوسے ہی بانا ہے جس پنجویں پاس کرنی ہے یارمی میں چوسے ہی بانا ہے جس دسویں پاس کرنی ہے یاد رکھا ہے شابان سارے ہیں دا نہیں منایا تو مڑسا بھی ہے تسا بھی ہے دن تسے بھی گزار رہے ہو میں بھی گزار رہے ہاں یاد رکھا ہے جوانو شانہ نال سجایا تے اپنے محبوب نو فرمایا میرا ماہ سیام ایمیں نہیں آئے گا ڈریکٹ اپنے مہینے دا اعلان کران تینہ دا عقل اس میار دا نہیں بندے دی سوچ اس میار دی نہیں تو ان خلقی اپنی ذات دلیل وست کیتا ہے دلیلن لے ذات ہی تو ان اپنی ذات وست دلیل بنایا ہے ویکسن تو ان نظر میں آسان آئے بول مسلمانہ گناہ معاف ہو جانگے فرقے بعد جی فرقے اندھی گل بعد جی کر لیوی ہے میری مسلمان نل گل لے حیدری یاد رکھے فرمائے توان نہ بنا مہا کوئی شئے نہ بنا مہا دنیا ویکسیت ایو وجہ ہے کہ انان دے امالیچ انان دی زندگی ویچ اللہ ہی اللہ ملے گا رب بھی رب ملے گا جس دی زندگی نو کھول کے ویکھو اسی تر روزے کل شروع کرنے لیں تے آج اپنے آپ انہوں ہمت دھارس پدھانی یہ بے کل یکم رمضان المبارک ہوئے گا تے روزے رکھنے انہا رجب دے شروع کیتے ہوئے
هاي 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 هيك دي گل نہیں جنان دے گھر وچ بیٹھے ہو جنان دا ذکر سن کے اپنی حاجت روائی کردے ہو اپنی دعاواں تے اینا رجب دے پورا رجب پورا شعبان پورا ماہ رجب نو شعبان المعظم نال ملین دین تے شعبان نو رمضان المبارک نال ملین دین بلکہ جے شہنشاہ دی بات مولا سید دے وے علی عباس علوی صاحب نو جے شہنشاہ پاک تو نہ گل شروع کیتی ہائی نا ہائے مل پا دینا جوانو عزت سید ساجدین دا میرا اللہ روٹی ٹکر چل دے ہی راندا ہے اے رب انہاں وی دیندا ہے جنہاں دا بندا ہی نہیں ہائے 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 روٹی ٹکر میرے ویراں ہو جواناں ہو میرے بھائیاں ہو میرے بھائی روٹی ٹکر تے ونڈ نہیں کرنی روٹی ٹکر چلدا ہی رہندا ہے خدا زندگی دراز فرماوے قاری القصائے جناب محترم ذاکر قاضی وسیم عباس صفدر آپ خانے وال خدا انہاں دے بزرگاں دے درجات بلند فرماوے اور اس بارگاہ دے ماشاءاللہ منظور نظر مدا خانن کہ ناشر محرم الحرام دیاں ڈیوٹیاں ایتھے دتیاں وقاص دسرے کہ ماشاءاللہ بڑیاں یادگار خدا دی ذات ہمیشہ کرم رکھے خدا کسے دا محتاج نہ کرے بس ایک وسیم جاری ہے تو دوسرے وسیم دے حوالے ممبر کر رہی ہے یاد رکھنا میرے شیعہ سنی جوانو لک ہم دے اس دی ذات دا گھبرنا نہیں ہمت نال دلیری نال ہوٹر تو دا منٹ پہلے بند کرنا ہے ہوٹر تو دا منٹ پہلے بند کرنا ہے تے چاننے چھڑنا بھی نہیں آئے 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 حیدری شیعہ مساجد دے اندر بھی دس منٹ دا انتظار کیتا جا رہے ہیں شیعہ مسجداں دے اندر بھی دس منٹ دا انتظار کیتا جا رہی ہے بھی دا منٹ دا فرق پا کے تے گل دا منٹ دی نہیں گل پندرہ منٹ دی نہیں گل صبر دی گل صبر دی جے تائیں تارا نظر نہ آ جاوے جے تائیں محمد والے محمد پانچ بارہ چودہ حتیٰ کے خلفائے راشدین بھی پہلی خلافت بھی دوسری خلافت بھی تیسری خلافت بھی محمد و آل محمد علیہ السلام دے نقش قدم تے چل دے ہوئے پہلے نماز مغرب ادا کر دے ان خشوع و خضوع نال نماز مغرب ادا کرن تو بعد پھر روزہ افطار کر دے ہن تے جس دے گھر وچ بیٹھے ہو سہی اسی گھبرنا نہیں دلیری نال محبت نال روح نو جھکا کے اے تری دیں انج گزار دینے ان کے سارا سال شیطان تیرے قریب ہی نہ آ سکے یاد رکھی مسلمانہ تے جنان دے گھر وچ بیٹھے ہیں سید ساجدین دی کنیز 21 سال خدمت کیتی ہے حسین ابن علی دی پاک دے وارث سجاد دی تے 21 سال بعد بندے مدینے والے کنیز تو پوچھیا سن دس تے صحیح سجاد دی شان کی ہے اس کے شان دساں تے زندگی لگ جاسی ایک جملہ سنا دینی ہاں 21 سال گزر گئے ہیں میں سجاد دی نوکری کر دیا 21 سالاں سجاد واسطے میں دن نو کھانا نہیں پکایا تے رات نو بستر ہی نہیں بڑھایا منا نالا کیویں دور جا سکدا ہے روح نو جھکا کے قسمت نالے مہینے قسمت نالے دہاڑے پچھلی مجلس جتھے میں پڑھ کے آیا اس مقام تے شکھانے چک جگر تو ان کو ریکارڈنگ مل جاوے تو اسے اگلے اسے بحث کیتی ہے کہ اسا اس مہینے قرآن حکیم نال کی میں جڑنا ہے اس مہینے دے اندر قرآن حکیم دی شاگردی اختیار کرنی ہے رٹا نہیں مارنا او بیان کرن دا وقت نہیں وقت ملے جس دی غرض ہوئے جس دی طلب ہوئے او ضرور سن لے آئے قرآن دی شاگردی اختیار کر لیے قرآن تو پوچھنا ہے بھئی حکم کیے
جتھے قرآن ہے اتھے ہی علی ہے القرآن ما علیین اے ایسا نہیں آکھیا میرا شیعہ سنی جوان احمد مصطفیٰ نے فرمایا ہے القرآن ما علیین و علی ما القرآن قرآن علی نالے علی قرآن نالے قرآن دی ہر آیت نو چلو ایک جملہ دس ہی دیوان قرآن دی ہر آیت نو ایک آیت پڑھو ثواب واسطے جتنا مرضی تلاوت کرو مگر نصیحت واسطے دنیا و آخرت دی کامیابی واسطے ایک آیت پڑھنی ہے اپنی ذات واسطے بھئی قرآن میرے تو ڈیمانڈ کی کرتا ہے قرآن میرے تو مطالبہ کیڑی گل دا کردا ہے ایڈی لا ریب کتاب بے عیب کتاب واضح روشن مبین کتاب رب نے اس مہینے چ نازل کیتی ہے یاد رکھا اس مہینے وچ رب اپنا حصہ رکھیا رب اپنے محبوب دا حصہ رکھیا علی ابن ابی طالب دے دن رکھن پورے دن پورے پورے عشریاں تے گفتگو ہوندی ہے جوانا جدو رمضان اپنے عروج تے پہنچدا ہے وقت ہر مسجد چو علی دی صدا بلند ہوندی ہے دنیا نہیں چھپا سکدی جتھے قرآن نظر آئے گا اتھے نال امام نظر آئے گا القرآن ما علی و علی ما القرآن قرآن علی نالے علی قرآن نالے میرا رحمان اللہ میرا رحیم اللہ پنج نمازی ماتمی بولن سمجھ کے محنت مکمل عبادت اور میرا طویل سفر مکمل یاد رکھا ہے اگر علی تائید حق ادا کرے جوانو ایک کے قرآن ہے کہ علی قرآن نال جڑنا ہے قرآن دے دامن نو نپنا ہے قرآن دے دامن نو انج نپنا ہے جو محمد والے محمد نے فرمایا یاد رکھا ہے جوانو اگر علی لفظاں وچ ہووے ہا تا قرآن ہووے ہا قرآن انساناں وچ ہووے ہا تا علی ہووے ہا جدا نہیں ہے حیدری قرآن پڑھ پڑھ کے ماری ہی بندے علی دیا دیا نو خدا تو علی ہائے قبول فرماوے ایک ڈیوٹی ہور نہ ہوئے آ میں رج کے نوکری مسائب دی دے ماں آئے کر کے رونا لے کوئی تمہید دیا گلہ نہیں یہ دے قدردان مجمع میں چھے نالے بڑا رول ہے صبح دتو سا ماشاءاللہ شام تو پھر مجلس رانی ہے ایک وینڈ کرنا ہے جس تے مور علی دیا دیا دی سن دے پہ آئے بازار اے بازار بابو سات تے دربار تو اگے زندان تو اڈا ڈیرہ ہے جتے سٹیرے تو لے کے اتھو تائیں اتنا ہی پد بندہ ہے بازار دربار تے زندان جڑے گئے ہو ایک پل کان اسے بازار اج پہنچو جڑے نہیں گئے تو اڈکن دعا کرن لگا خدا تن اس سال شام بلاوے کربلا بلاوے دھیا نال بھینہ نال ضعیفہ ماں نال غریب رشتہ دارہ نال سلام کر کے آؤ دسن کتنا نقصان ہویا ہے ایک جملہ ہی دسن لگا بازار دربار تے زندان کتنا ٹائم لگ دائے جیڈا بھی رش ہوئے ڈیرے تو بارگاہ تائیں پانچ منٹ لگ جا سن ہولی ہولی ٹورے تا دا منٹ لگ جا سن بیمار بندہ بھی آوے تے پندرہ منٹاں چو پہنچ جاندہ ہے اس علاقے دے شریفاں بازار دربار تے زندان ارنا ترے جائیں تو لگ دیاں بڑھڑیاں ہو گئیاں علی دیا ہائے ہائے پتہ نہیں لگ دائی ناندے ویچ ملکہ زنجبہار کیڑی ہے تیری نسل آباد روے تیری نسل آباد روے میرے بھائیو ضعیف ضعیف زندان زندانو ملے آ جس دی چھت کی کوئی نہ سورج چڑھدہا نکے نکے بال ہاتھ بدھے رہے نلی دیا دھیا دے گلے چھرسی اون جی رہی سورج چڑھدہا جیڑی پاسے چار دیواراں دا سایا ہوئے آ اتھے اتھے بچیا نال تے جدو سورج عروج تے آ جاوے آنا مڑ معافی دیوے آئے سادات معافی دیوے پھر والان دا پردہ بنے دیئے اوہ میں صدق ہو جاماں تے جیڑا ساریاں تو اوکھا ہی نا سب تو اوکھا اوہ تیرا چوتھا امام آئی جتنی دیر سجاد زندان اچ بندن
سجاد کیویں باندھن بھلا جوار نو انج کر کے باندھن کیوں باندھن انج کر کے کیوں باندھن جڑا علی دی شبیہ عبادت اتنی عبادت کر دین پیشانی رگڑی جان دیئے ہتھا وچوں خون شروع ہو جاندا ہے مولا جنت تا تیری مشتاق ہے ہائے کر کے رونا لیا دروغے دوئے دروغے نو آکھیا چابی دے نہیں تے اس قیدی مر جانا ہے اس تالا کھولیا سید سجاد باہر تشریف لے آؤ نال لے دروغے پوچھیا باہر کیوں اس آکھیا غیرت دا مریض ہے سیر چاوے تے ساویں ماواں دے زخمی سیر نظر آئے آئے بہنا دے زخمی چہرے معافی دے دینا دل دکھے تھا بہنا دے زخمی سر نظر آن دین غیرت دا مریض ہے جتنے دن ساڈی ڈیوٹی ہے بازار اچ بہ جاوے آئے کر کے رونا لے دروغے چابی دوئے دروغے نو دیتی پیو پتر جدو اٹھے نا زندان چوں حل چل مچ گئی بی بیاں دے اندر امام فرمایا اماں مارو نہیں حیاء کروے احسان کروے سجاد تھے تے سجاد بھی ان دعا دینا لائے اممہ سی بزار اجبان دے سمجھ گئے ان بھئی ماما دے زخمی سار بینا دے زخمی سار ویکھ نہیں سکدا پیو پتر بزار اج بیٹھن پتہ نہیں کہ حمد کیوں نہ آئی دروغے چابی دوئے دروغے نو دیتی تے جس نو دیتی اوسا کہ اوے بھاوے شریف کہہ دی ایڈی مہربانی نہ کر ہے تا قیدی نہ اگر ایک قیدی کی دہیں ٹر گیا یزید ساڑیاں دھیاں بھی قتل کرا دے سی آئے کر کے رونا لیا بھامے دروغائی موں تے پیٹ کے آدھے زبان بند کر وہی اس کی دے جانا ہے جندی زینب جائی ماں قیدی میں ازادارنج کھڑا پڑھ دا ہوں اس کی دے جانا ہے جندی چون شاللہ دی سکینہ جائی بھائی آئے کر کے رونا لیو کوئی اس بازار چو نہیں لگ دا کوئی بڑی آوکھیوں کی روایتن جوانا کوئی نہیں لگ دا آخری کھلوتے ہو زدارتیں کوئی نہیں لگ دا اس بازار چو مطا سجاد کچھ مانگ نہ لوے مگر ایک ضعیف تے ضعیفہ روز اس سے بازار جنہ سنیو روایت ہوئے تو ہی مطا میں شامل ہو جانا آئے کر کے رونا لیو ضعیف دور کھلوندہ ہے ضعیفہ زندان دے سامنے پیو پترہ نوے دیئے کہیں ویلے محمد باقر نوے دیئے ہاتھ وے دیئے پیر وے دیئے بڑا اپنے شور کل جا کیا دیئے بڑا سونا پترے اس کے دیدہ ویچی کس کس دردی مراج جو گزرے سید اضافی ایک لفظ نہیں آکھریا بڑا سونا پترے کے دیدہ دوسرے دن بھی وے دی رہی تیسرے دن بھی دو میں ویتھے رہے چوتھے دن ضعیف حوصلہ کر کے امام سجاد سامنے متھے تے ہاتھ رکھا دے کہہ دی میرا سلام امام سر چاہے فرمائے میرا بھی سلام تے ہاتھ ود پئی دبا انہوں نے لفظ ضرور سمجھے ہاتھ بن کیا دے میں ماریا تا نہیں بسم اللہ سجاد فرمائے تائیں رننا تو ماریا نہیں ورنہ جیڑا ہاتھ اٹھے آئے اس ہاتھ سجاد انہوں ماریا ہے میری ضعیفہ زوجہ کوئی گل کرنا چاندی ہے تو آڈے نال امام فرمائے بلا غرض کیے سانو شام کھا گئی ہے آدھے پتہ نہیں کوئی شاہ تو آڈے کول ان پسند آگئی ہے اوہ میں صدق ہو جائے سمجھیں انشاءاللہ جتے یاد آئے گا سہری افطاری بھی رون دا سمان ہو جائے گا ویکھی کس کس معراج جو گزرے عشق خدا وچ امام فرمائے شام غریباں دا لٹے ہویا دعا سوا کوئی شے نہیں چل بلا سامنے آئی ضعیفہ قریب آئی سلام میرا سلام آکھو تے میں تو اڈے نال مٹی تے بے جاواں امام فرمایا بے جا نال بے گئی بڑا سونا قرآن پڑھ دیو امام فرمایا اچھا تو کتے سنے ہیں آدھی بابو ساتھ سنے آئی بڑی دیر کھلوتے رہے آئے دھکے بڑے لگے اسی بھی کھلوتے رہے توڑا قرآن سنے ہاں پھر جدو پتھران دمی لتھائی نا
ود پتا نہ لگیا کاری کدے گئے قیدی کن گئے ود بڑا پوچھے اسیں تو سپاہیاں کول سن کسے دسی ہی نہیں کہ تہاڈا نور محل کیڑا اے تے چوتھے دن دی شام اے دھم پئی ہوئی اے بھئی پیو پتر قیدی اس پرانی مسجد وچ قید ہن تے چوتھے دن دا پہ لگ دے اسے گل مولا نال کر دیے تے وی تھی محمد باقر والے پاسے بڑی روحانیت ہے بڑا درد ہے آئے کر کے رونا لیا تے تڑپ کے پیا دیے قرآن تو سونا پڑھ دیں کوئی دین دے مسئلے بھی جان دیں میرے ویراں تڑپ کے امام فرمائے مائی اللہ دے جہان وچ ایسا مسئلہ آیا ہی نہیں جیڑا شام دا قیدی نہ جاندا ہوئے تیری ہائے نکلی ہے خوش ہوئیے ضعیفہ پیا دیے مڑتا کم ہو گیا مسئلہ حل ہو گیا امام فرمائے پر سوچ کے پوچھی وطن نہیں شام ہے گھر نہیں زندان ہے اولاد اللہ سمجھ سی کوئی بھی اولاد ہے تو انشاءاللہ میں دلو دعا کر رہا ہوں انشاءاللہ آئندہ سال مولا جینا اللہ فرزند عطا فرمائے سی دیکھی سید کتھو کتھو گزرے ہاتھ بن کیا دیئے قیدی گل دا جواب دے دین غلام خریدنا میں ویکھ رہا کتھو کتھو ہائے پرانی آزاداری ہے تہاڈی پہلا وین کر رہا دین غلام خریدنا ہائے ہائے تے غلام ویچنا اس دے بارے کی آکام ان تیری ہائے نکلیے کچھ تڑپے ہو کنا دا ہاتھ سینے تے آیا ہے تڑپے ہے رسیا وچ باقر دا بابا سیدا دے آکھنا کی چاہنی ہے ہل گئیاں دیواراں ہاتھ بن کے آ دیے ناراض نہ ہوویں پوتر وچ اینا ہے سیدا دے اللہ شام کھا گئی ہے آئے شام تھوڑی کو کھولو میرے بھائی اللہ تو ڈیوٹی قبول فرماوے سیادہ دے چاچا یا باس باقر نو مول لگ گئے نے آ میرا مولا میرا مولا امن علی رات سچ کے ڈانتے دو دو وینن فقط سیدہ گل مار کے آدھا اکبر دین بچیا یا کوئی نا آئے کر کے رونا لیا ضعیفہ قدمہ دیا تھلا کیا دیا کہہ دیا لال بچے نا سیدہ دے اچھا نبولی دی ماں ونال سیدہ دے دیا نکیا نکیا بھینا لال دے پالنا لی ماں آباد رمے آباد رمے آباد رمے نگری شیعہ سنی سوے آباد رمے آئے کر کے رونا لیا پتر نو سجاد ہاں نا لیا فرمین دن دروگا در لہا سا بزار نہیں بڑا آئے کر کے رونا لیا سجاد پہر چایا ضعیفہ دا مل پیا رو کیا دیئے کہہ دیا پتر نصیب ہوئی بڑا سونا چوتھی رات ایسا نو نیندر نہیں آتی ایڈا سونا اکھا بند کرے نیا تیرے پتر دا موں سامنے آتا ہے کتنا ماتا موڑے میں نہیں جاندا سجاد رات ود پئی ہے حقل مار کے آتا ہے اینو ویکھے اے قدیدہ چاچا علی اکبر ویکھے سیادہ دے دا سونا ماں پر کے آج پل آباد رمے خدا ہے قبول فرماوے قیامت دا منظر تڑپ کے آ دیا کہہ دیا پوتر وچ نہ سیدہ دا نہیں مائی میرا چالی حویلی جو ہکو رہ گیا ہے اوکھی دعا دلے جو رکھے آئے ضعیفہ دی آس مکی ہے ضعیفہ رنی ہے محمد باقر دے ہاتھ جڑ گیا ہے نکے نکے ہاتھ بان کے آ دائے بابا اے آدھی جو اے میں نوے
سيدا دہائیں ولال قیدا نبھا نبھا تھاک گیا رو کیا دے لکھ باکے روے تیرے قدمہ توارا سيدا دہائیں وال کیوں آتا ہے تینو ویج چھوڑا حل گئی شام دی نگری ہاتھ بان کے آتا ہے بابا مینو ویج چھوڑ جیڑے پیسے ضعیفہ دیوی بزار چو زینب دی چادر سيدا دہائیں پنجویں دیوار اما چادر بغیر نماز آباد رویں آخری وین جوانا ضعیفہ رونی ہے ہاتھ بن کے آ دیا کہہ دیا پتر نصیب ہوئی لال سونا بڑائی سید آلے پاسے وے کے آ دیا اگر میں دے میں آ میں گھر نہیں رکھنا ساریاں تو پہلے اندے زخمہ دا علاج زخم گھول جاندے اندے سیری چون زندان دیا بٹیا کڑھ دی غد کی کرے سے آ دیا کہہ دیا نوات سونا لباس پویندی سفید رنگ دا اماما تیرے پتر دے سر تے بندی ویکھ تے سہی مٹیاں تے رلا چھوڑی آئی سیدا دے ول کیا کرے سیا دیے گھر نہیں رکھنا شام چوں ناکا تیار کردی آپ نہ باندی تیرے پتر نو بہندی مہار کمر نال بن کے ٹردی سجادا دے کینو ایسے ہن رو پئی رو کیا دیے جان دا اسے مدینے میرا پیر سجاد سیادہ دا سجاد نو دے سیادے نہیں وے گئے دیوں دا پدرے جیدہ نام محمد باکرے باکر دا نام آیا اے بی بی آج ماتم دی دھول اٹھیے پتر دا ہاتھ لات کے آدھا ہے جیدہ بول پائی ایہو باکر ہے میں تیرا پی سجادہ سیادہ درول بھینا گیا میرا اللہ اس نگری نبات شاد فرما قائم اسمان